ایہہ جو کہ تہاڈا نا پارسل آیا پیا، ساڈا گفٹ آیا وا۔ ہن جا کے اسیں لے کے آواں گے تے فیر جو وی پارسل دے وچ ہویا نا، اوہ اسیں اپنے بھین بھراواں نال ضرور شیئر کراں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے شروع۔ تے جداں کہ تہانوں پتہ کہ بارش آئی اے نا، بارش نے سارا کچھ نا زمین توں پٹ دتا تے ہن ساری دھوڑی دھوڑی جیہڑی اے نا، ریت وغیرہ، اوہ سارا ہوا دے نال نا کمرے تک وی چلی گئی اے۔ تے ہن جیہڑی اے نا سارا سامان کڈھ کے باہر تے کمرے دی اچھے طریقے نال صفائی کر کے تے فیر باہر سامان اندر جوڑ دینا۔ فیر باقی باہر دی صفائی جیہڑی نا اچھے طریقے نال میں کروں گی۔ ایہدے وچ میں روز نا پانی چھڑکا کے تے فیر میں جھاڑو لاندی ہوندی آں۔ جے اگر ویسے جھاڑو لگا داں نا تے فیر اس توں بعد سارے سامان دے اپر مٹی مٹی پئی جاندی اے۔ اماں جی، لائٹ گئی ہیگی نا، برے حال آ۔ اچھا جی، لائٹ وی چلی گئی آ۔ تے ہن نا اودھروں فون آیا وا کہ نا دوسرا ڈاکخانے چوں کہ تہاڈا نا پارسل آیا پیا، ساڈا گفٹ آیا وا۔ ہن جا کے اسیں لے کے آواں گے تے فیر جو وی پارسل دے وچ ہویا نا، اوہ اسیں اپنے بھین بھراواں نال ضرور شیئر کراں گے۔ تے ہن چلدے آں جی پارسل لین واسطے ڈاکخانے۔ مینوں نا TCS دا نام نہیں آ رہیا سی، اس لئی میں تہانوں ڈاکخانہ کہہ دتا۔ ہن جا کے جتھے وی جیہڑی وی شے وا، ہن تہانوں سمجھ آ گئی ہونی اے، جا کے اوتھے پارسل لے کے آؤنی۔ جداں میں سندی ہوندی سی نا لوکاں دے کہ آج ہمیں گفٹ آیا ہے، آج ہمیں یہاں سے گفٹ آیا ہے، تو اج نا مینوں گفٹ آیا ہے نا میرے واسطے، تے مینوں اج اینی خوشی ہے نا، میرا خوشی دا کوئی ٹھکانا ہی نہیں ہیگا۔ ہن جا کے نا صرف گفٹ لیا کے جلدی جلدی کھول کے دیکھیے کی وچ ہیگا۔ الحمدللہ، اسیں پارسل لے کے گھر پہنچ گئے آں تے اماں جی نے کہیا سی کہ تسیں نا بیٹا دروازہ باہروں لگا جیو، اس لئی دروازہ اسیں باہروں لگا گئے سی کنڈی۔ تے ہن پارسل لے کے اسیں گھر پہنچ گئے آں تے پارسل گھر جا کے کھولدے آں تے جو وی نکلے گا بھین بھراواں نال اسیں شیئر کراں گے۔ اماں جی، اماں جی، السلام علیکم۔ اماں جی، پارسل لے کے میں آ گئی جی۔ تہانوں پتہ نہیں، میں ہتھیار لے کے آئی آں۔ آہ دیکھو، چھری دیکھو کنی مضبوط اور سوہنی لے کے آندی۔ اوہ اپنے لئی پہلے خراب ہو گئی سی نا، ہن میں تھوڑی وڈی لے کے آئی۔ الحمدللہ، پارسل جیہڑا ہتھ دے وچ آ گیا وا تے انتظار دیاں گھڑیاں ہوئیاں ختم۔ تے ہن اسیں نا پارسل کھولدے آں تے ہنیرا وی ہیگا وا۔ تے باقی جیہڑی تفصیل ہوئے گی تہاڈے نال شام نوں روٹین شیئر کراں گے کہ کتھوں پارسل آیا وا، کس نے بھیجیا وا، ساری گل بات کراں گے، ٹھیک ہے۔ اور نالے لائٹ وی گئی ہوئی آ تے بہت پسینے پسینے ہوئے پئے اماں جی وی۔ تے ہن پکھی جھل رہے آ تے نال کہہ رہے کہ چل توں پارسل کھول تے میں تینوں پکھی جھل رہی آں۔ اماں جی کھولاں؟ کھولو۔ چلو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، مینوں تے لگ رہیا اماں جی کہ ایہہ ہیگی میکسی، ہے نا جی؟ آہ مینوں لگ رہیا کہ دوپٹہ وا۔ ہاں جی، ایہہ دوپٹہ۔ ہاں جی، ماشاءاللہ جی، پارسل دے وچ آیا جی کپڑیاں دا سوٹ، تے ایہہ انشاءاللہ تہانوں نا شام نوں سارا جیہڑا دکھاواں گے کہ کی کی مکمل سوٹ ہے۔ اس توں علاوہ کہ گرمی ہے گئی، دوسرا بجلی گئی ہوئی ہے تے گرمی بہت لگ رہی ہے، پسینے پسینے تے برے حال ہے، اس لئی کچھ سمجھ نہیں لگ رہی کیہڑی چیز کی ہے تے کیہڑی چیز کی ہے۔ تے انشاءاللہ تہاڈے نال شام نوں ضرور شیئر کراں گے۔ الحمدللہ، صفائی میں سارے گھر دی کر دتی ہے، تے پر توڑی ہے نا، تن کڑاہی توڑی دے نکلے۔ تے ہن اوہی توڑی جیہڑی ہے نا، میں ضائع نہیں کیتی ہیگی، اوتھے جتھے گھانی اسیں بنائی دی، اوتھے میں رکھ دتی ہے، تاکہ اسیں دوبارہ لپائی کرنی ہے نا، اس ٹائم استعمال ہو جائے گی۔ صفائی وغیرہ تے میں کر لئی سیگی، تے جیہڑی بارش دی وجہ توں نا تھوڑے بہت برتن خراب ہو گئے تے مٹی مٹی پئی ہوئی آ۔ اوہ ہن میں سارے برتن نا کھرے چ اکٹھے کر دتے تے اوہناں نوں میں دھو کے تے چارپائی میں ہن جھاڑی نا تے ایہدے تے میں سارے رکھوں گی برتن تاکہ خشک ہو کے فیر میں گٹھیاں دے وچ میں جوڑ دینے۔ مٹی دے برتن سیگے نا، ایہناں تے اینی مٹی نہیں پئی سی، اس لئی میں ایہناں نوں صاف ستھرا کر کے نا تے گٹھی پہلے صاف کیتی، فیر برتن رکھ دتے مٹی دے۔ باقی جیہڑے سٹیل دے، پلاسٹک دے نا، اوہ میں دھون والے رکھے آ۔ الحمدللہ، گھر دی میں صفائیاں سفوئیاں، سارا کم جیہڑے نا ختم کر لئے۔ تے کافی میرے بہت زیادہ بھین بھراواں نے کہیا وا کہ سسٹر، تسی اپنے گھر دے وچ نا تندور لاؤ، تندور تے اوہدے وچ روٹی بناؤ تے پر کھاؤ آپ خود۔ تے انشاءاللہ، تے ہن میں جداں ہی میرے بھین بھراواں دی جداں خواہش ہے نا کہ اسی گھر دے وچ تندور لائیے، تے انشاءاللہ ہن میں چلی آں تندور لین واسطے، تے اوتھے چل کے دیکھدے آں کہ کیہڑے سائز دا آپاں لے کے آنے۔ الرحمن الرحیم۔ ماں جی، اسی چلے آں تندور لین واسطے، تے تسی دروازہ گھروں اندروں لا لو، ٹھیک ہے؟ آپی ہوناں نے نا تندور جیہڑا نا تازہ بنا کے رکھیا وا تے گلا وا، تے کہہ رہے سی نا کہ کل نوں لے کے جائیو، تے انشاءاللہ نا صبح آن کے تے تندور لے جائیں گے تاکہ خشک ہو جائے گا۔ ایداں ہن گلا چکیا تے ٹٹ جانا وا۔ آ ماشاءاللہ جی، ساڈے کیوٹ کیوٹ بچے بیٹھے آ۔ الحمدللہ گھر واپس آ گئے آں تے آندے نا دوسرا تندور والی نوں نا 100 روپیہ اسی دے دتا وا کہ ساڈے ولوں نا ایڈوانس تہانوں آ گیا وا، تے باقی پیسے جدوں اسی تندور چکاں گے اودوں تہانوں پیسے دے داں گے۔ تے ہن اسی لکڑاں جیہڑیاں ساڈیاں اوہ وی ختم ہوئیاں وا، تے ہن جا کے اسی لکڑاں لے آئیے۔ تے الحمدللہ اسی آرے تے پہنچ گئے آں تے بالن جیہڑا نا کچھ توڑ لیا تے کچھ رہندا ہے توڑن والا۔ ہن اسی تندور واسطے لینے آ گٹکے۔ گٹکے تے ہن نا دیکھدے آں کہ کیہڑے چھوٹے چھوٹے کچھ خشک گٹکے مل جان تاکہ اسی کل نوں تندور لیا کے نا تے تپانے شروع کرنا۔ الحمدللہ بالن اسی تول کے تے نا رکشے دے وچ رکھ لیا وا لوڈر چ، تے گٹکے وی تے لکڑیاں وی، تے اس طرح کے نال تے اسی الحمدللہ بالن لے کے تے اسی گھر آ گئے تے بالن جیہڑا وا نا لوڈر رکشے تے آ رہیا وا، تے کیونکہ ساڈی جیہڑی رنگیلی تے اگے اسی سواری ایہنوں بنائی دا سی بالن والی، تے ہن ایہدے وچاری دا نا کم جیہڑا تمام ہویا پیا وا، اس وجہ توں ایہدے تے نہیں لے کے آئے سی۔ ہن رکشا آ رہیا تے اسی کہیا کہ نا رکشے دے آؤن توں پہلے نا جیہڑے دوسرا بالن جتھے رکھنا اسی اوتھے جگہ بنا لئیے، فیر اٹاں جیہڑیاں نا دیوار تے رکھ دینیاں۔ الحمدللہ لکڑاں رکھن واسطے میں جگہ خالی کر لئی ہے تے لکڑاں وی آ گئیاں تے ہن چک کے تے جوڑنی شروع کر دیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نالے اگے نا وکرا عید آ رہی آ، تے فیر نا لکڑاں جیہڑیاں خشک ملدیاں نہیں ہیگیاں، تے اس واسطے نا کہ چلو زیادہ واہوا ساریاں لے لئیے تاکہ نا فیر کم آؤن گے سکول۔ الحمدللہ، چولہے تے بالن جیہڑا الگ جوڑ لیا وا تے جیہڑا تندور دا بالن آ، اوہ الگ جوڑیا وا۔ تے تندور دا جیہڑا سامان ہے نا، ادھا آ گیا تے ادھا رہ گیا، تے انشاءاللہ کل تک نا مکمل ہو جائے گا۔ الحمدللہ، لکڑاں شکڑاں جیہڑیاں جوڑ دتیاں نا، پر چائے نوں بڑی طلب ہوئی ہے، تے اس واسطے ہن چائے بنانے آں۔ برتن دھون والے سی، برتن دھو کے تے فوری میں چاہ بہت مزیدار بناندی اے، بنا کے تے پیندے آں تاکہ جیہڑی تھکاوٹ وغیرہ نا اوہ دور ہو جائے۔ نالے ویسے وی نا ساڈی شام دے چاہ the time ہو گیا۔ ماشاءاللہ جی، جیہڑیاں اج لکڑ لیاندی اے نا، ایہدے تے نا بسم اللہ پڑھدے آں اور مزیدار چاہ بنانے نا لکڑاں۔ اک میرے گھر دے، اک شکیل دے گھر دے۔ کرائی 322۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اج بنان لگے آں الائچی والی چاہ، بہت مزیدار بندی اے۔ چلدے نہیں جا کے شہر دے وچ جانا۔ ماشاءاللہ جی، لکڑاں وی جیہڑیاں نا پٹرول طرح بلدیاں پئیاں۔ ماشاءاللہ جی، ماں جی نے کہیا جنی چاہ دی پھینٹی لاواں گے نا، اونی مزیدار چاہ بنے گی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، چاہ وی تیار ہو گئی اور نال اسی لیاندا وا، چاہ نال رس کھاواں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ ماشاءاللہ جی، شام دی چاہ دے نال نال رس کھان دا نا مزہ ہی آ گیا۔ ماشاءاللہ، چاہ دے وچ رس ڈبو کے کھان دا مزہ ہی بہت ہے۔ بسم اللہ الرحمن۔ الحمدللہ، ہن میں تہاڈے نال کروں گی سوٹ شیئر کہ میں کس نے، دوپہرے نا لائٹ گئی ہوئی سی، ہنیرا سی کمرے چ، اس لئی نظر نہیں آ رہیا سیگا۔ تے ہن روشنی دے وچ میں تہانوں سارا دکھاؤں گی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آ جی ہے دوپٹہ۔ اور آ جی فراک۔ آ جی میرے واسطے جیہڑا سرپرائز آیا سی گفٹ، ایہی آ۔ تے میری بہت پیاری ثمینہ سسٹر نے، جنہاں نے اینی محبت نال مینوں ڈریس بھیجیا، مینوں بہت پسند آیا۔ دل توں شکریہ ادا کردی ہاں تہاڈا۔ اللہ پاک تہانوں ہمیشہ صحت تندرستی اور لمبی زندگی عطا فرمائے، ہمیشہ اپنے گھر دے وچ شاد و آباد رکھے۔ آمین ثم آمین۔ انشاءاللہ میریاں دعاواں تہاڈے نال رہن گیاں۔ اور سسٹر نے نا کراچی نا TCS کروایا وا، تے تے ماشاءاللہ مینوں ڈریس وی بہت زیادہ پسند آیا تے اوہناں نے اینی محبت نال بھیجیا، کیوں نہ پسند آوے۔ ماشاءاللہ جی، بازو تے وی ڈیزائننگ اچھی کیتی ہوئی اے ماشاءاللہ۔ تے آہ بازو دے کفاں۔ ہاں جی، دیکھو بازوآں دے اپر وی کنا لیس وغیرہ، موتی شوتی لگے ہین نا۔ تے ایتھے بازوآں دے اینڈ تے وی آہ دیکھو لیس وغیرہ لگی ہوئی۔ ہن جی مغرب دی اذان the time ہو گیا تے جلدی نال نماز پڑھدے آں۔ سوٹ تہانوں دکھا دتا، کس طرح دا لگیا تسی میرے بھین بھراواں نوں کمنٹ کر کے ضرور دسنا کہ میری سسٹر نے اینے پیار محبت نال بھیجیا، مینوں تاں بڑا پسند آیا۔ ساڈے بہت ہی پیارے سبسکرائبر نیں دینا ترپیتا، انڈیا توں ساڈے واسطے ساڈا ولاگ دیکھدے آ تے سانوں دل توں بہت خوشی ہوندی اے کہ تسی اینے پیار محبت سانوں دیندے آ۔ تے اللہ پاک تہانوں وی ہمیشہ خوش رکھے، آباد رکھے، صحت والی زندگی دے، اللہ تعالیٰ ہمیشہ خوشیاں نصیب کرے۔ اور نائلہ سسٹر نیں، اوہ وی ساڈا ولاگ بہت پسند کردے آ، ساڈا شوق نال دیکھدے آ۔ سانوں وی بڑی خوشی ہوندی اے کہ تسی اینی پیار محبت دیندے سانوں۔ اللہ پاک تہانوں وی ہمیشہ خوشیاں نصیب کرے۔ اور سائرہ متین ساڈی سسٹر نیں، اوہ وی ساڈا بہت پیار محبت نال ساڈا ولاگ دیکھدے، اللہ تعالیٰ تہانوں وی خوشیاں نصیب کرے۔ اور ساڈی بہت ہی پیاری سسٹر نیں ستندر کور، اوہناں دا وی میں دل توں شکریہ ادا کردی ہاں کہ ساڈا ولاگ بہت پیار نال دیکھدے۔ اور اک ساڈی سسٹر نیں مبین سسٹر اور رابعہ سسٹرز، اوہناں نے وی کہیا سی تسی اپنے ولاگ دے وچ ساڈا نام لینا تے سانوں خوشی ہوئے گی، تے سانوں تہاڈے نال زیادہ خوشی ہوئے گی کہ خوشی ہوئی اے کہ تسی ساڈا ولاگ اینی پیار محبت نال دیکھدے۔ اللہ پاک تہانوں وی ہمیشہ خوشیاں نصیب کرے، آمین۔ ہاں جی ماں جی، ہور سناؤ، طبیعت کداں؟ ٹھیک آ، اللہ دا شکر اے۔ رس کھا کے چاہ دے نال مزہ آیا؟ آیا مزہ۔ الائچیاں والی چاہ بنائی سی۔ ہاں، الائچیاں والی بہت اچھی چاہ اے۔ ہاں جی۔ تے اج دے ولاگ دا میں ایتھے اینڈ کروں گی۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اور میں تہاڈا دل توں شکریہ ادا کردی کہ تسی اینے پیار مینوں دیندے آ کہ اینا اچھے طریقے۔ اپنا بہت زیادہ خیال رکھیے جی۔ اللہ حافظ۔